آخر تے لے کے آیا وجود شرعی ہوندا کی اے فقہ دی اصطلاح ہے تے بڑا اوکھا جہا معاملہ ہے۔ وجود شرعی او چیز کہ جس معاملے دا قرآن یا حدیث دے وچ بیان ہووے صراحتاً دلالتاً یا اشارتاً، سدھا بیان ہووے کہ اے کام کرو، کوئی اشارہ دیتا جاوے یا اس چیز دے کسے جزو نو بیان کر دیتا جاوے، بھاویں اصل معاملہ حالی حضور دی زندگی وچ خارج نہ ہووے، او بدعت نہیں۔ سبحان اللہ۔ ہن مثال نہ سمجھو، اوکھی جی فقہ دی گل تانوں کر دتی ہے۔ سپیکر دے وچ میں بلندہ بیٹھا، کیا کسی حدیث دے وچ سپیکر دا لفظ آیا ہے؟ اے ویڈیو بنی دے پین کسی حدیث قرآن دے وچ ویڈیو دا لفظ آیا ہے؟ پھر تو اے بدعت ہے، بھی بدعت ہے۔ اے بدعت کیوں نہیں؟ کیونکہ حضور نے فرمایا ہے کہ دین دی اشاعت کرو۔ اے دو میں چیزیں اس ویلے دین دی اشاعت دے وچ کیونکہ مصروف ہیں، اے بدعت نہیں۔ جزو موجود آئی، اصل چیز موجود نہ آئی۔ اور حضور نے فرمایا جہاد کرو، لیکن کیا فرمایا کہ ٹینکاں تے چڑھو، ہوائی جہازاں تے چڑھو، بندوق لے کے گولہ بارود نال فائرنگ کرو؟ نہیں آکھیا۔ ہن اگر کوئی بندہ ایک چیز جیڑی حضور دے زمانے چ نہ آئی تے بعد وچ ہوئی اونوں بدعت سمجھدا ہے، تے پھر تمام اسلام دے مجاہدین نوں اج تلوار نال لڑنا چاہیے کہ پورے قرآن وچ ہوائی جہاز دا ٹینک دا کوئی ذکر نہیں۔ ہور تو ہور چھڈو، اپنی زندگی تواڈے ایسے کئی لکھاں معمولات ہیں جڑے تسی استعمال کردے پئے ہو جنہاں دا نہ قرآن وچ ذکر نہ حدیث وچ۔ اے مجھ جے دا دودھ پیندے ہو، عرب اینو جاموس آندے، حضور دے حدیث دے وچ قرآن دے وچ جاموس دا کوئی لفظ کوئی نہیں۔ سبحان۔ پورے ذخیرے نو ویکھ لو الف تو یہ تک، بکرا دا لفظ ہے گاں، گاں آئی اتھے، کوئی مجھ نہ آئی۔ بھئی پہلے تو ساری مجھاں سانو جمع کرو، اسی تو ہیں بدعتی، تسی تو غیر بدعتی۔ پورے حدیث قرآن وچ مجھ دا ذکر کوئی نہیں، دودھ کیوں پیندے ہو؟ دعا دیو امام ابو حنیفہ نو، سبحان اللہ، سبحان جیڑا اللہ۔ اصول بنا گے آئی کہ اے اگر مشابہتاں حسن دو جانوراں دے درمیان تے جو حکم ایک جانور دا اوہ حکم دوے جانور دا، یا تو منو پھر انہاں نو، پھر میلاد بھی منو، ادھا نہ منو، پورا منو۔ نہیں مننا تو مجھا جمع کراؤ پیران دے کھاتے، اسی تو ہیں بدعتی تھوڑے بقول تے لے آؤ مجھا دے ہو تے موج کرو، اپنی گاواں امپورٹ کرو تے انہاں دے دودھ پیو۔ ایک گلاں کرنیاں آسان ہیں، نبھاونا بڑا مشکل۔ اسے پر اللہ فرمائندہ ہے دین اچ داخل ہونا ہے تو پورا سلامتی نال داخل ہو، ادھورا داخل نہ ہو۔ اے نہیں کہ جیڑی گل پسند ہے وہ تو پھدلا تے دوئی چھڑ دے۔ کئی چیزاں ایسیاں ہیں کہ جیڑی حضور دے زمانے موجود نہ ہیں، صحابہ نے بعد وچ کیتیاں، اگر انہاں دی اصل موجود آئی حضور دی زندگی وچ کسے بھی جز دی تو وہ بدعت نہیں، عین شریعت ہے، عین شریعت ہے۔ آج جہاد کرنا ٹینکاں نال، جہازاں نال، بندوق نال بالکل ٹھیک ہے، آج مجھ دا دودھ پیونا بالکل ٹھیک ہے، کیونکہ جزو موجود آئی، اس جزو تو فقہا نے اصل کڈی تے انہاں چیزاں تے اطلاق کر دیتا، ورنہ تو بھائی زندگی گزارنا مشکل ہو جاوے۔ جیڑی میں کار تے چڑھ کے آیا، حضور نے فرمایا ہی کوئی جانور ہو سی کہ جڑا مردہ ہو سی، پھر تو یہ بھی بدعت ہے، پھر تو سب کچھ ہی بدعت ہو گئی، پھر تو جیونا سا لونا ہی حرام ہو جاسی۔ اللہ دے بندو دین نو سمجھو، دین ہے اصول دن، اپنی زندگی میں جو نمی چیزاں آونی ہیں انہاں نو اس اصول تے پرکھن دا نا ہے فقہ۔ پھر آندن جی ہونے بھی تماشا سنو تو لطیفہ بھی ایک سنا دے بھی ہے، خشک تقریر سن دے پہ ہو۔ فلسفے دا ایک اصول ہے کہ جزو کدی کل دے خلاف نہیں ہو سکتا، جزو کل دے خلاف نہیں ہو سکتا۔ ایک چیز ہے کل، ایک ہوندے ہیں جز، جڑے جز ہو سن ہمیشہ کل دے تابع ہو سن، اگر تمام جز ٹھیک ہو سن کل بھی ٹھیک ہو سن۔ اے نہیں ہو سکتا کوئی جزو خراب ہوئے تو کل صحیح رہے، ممکن نہیں۔ ہن کی اجزاء ہیں میلاد دے چار، کل چار اجزاء ہیں میلاد، لوگاں نو اکٹھا کرنا، اللہ دی یاد رسول دی یاد کراونا، کھانا کھاونا تے ایک یوم مقرر کرنا، دن مقرر کرنا۔ ہن دسو انہاں چاریں چوں کیڑی چیز غیر شرعی؟ کیا لوگاں نو اللہ دی یاد واسطے اکٹھا کرنا غلط ہے؟ اللہ تعالیٰ فرما رہے ہیں کہ ان للہ ملائکۃ، میرے کچھ فرشتے ہیں، یطوفون فی الطرق یلتسمون اہل الذکر،
جڑے اہل ذکر دے حلقیاں نو لبدے ہیں سبحان اللہ تے جس ویلے لب لیندے ہیں فیحفونہم انہوں تے اپنے پر جڑے ہیں انہوں نے ڈھانپ لیندے ہیں جلسے میں تے اپنے رب کو پہنچ دین کہ اے اللہ لوگ تیری یاد واسطے کٹھے ہیں. اللہ تعالیٰ فرمائندہ ہے قد غفرت لہم میں نہ سب نو قد غفرت لہم میں نہ سب دی مغفرت کر دیتی. سبحان اللہ یقول ملک من ملائکت منہم انہاں فرشتیاں جو ایک فرشتہ بلند ہے فلان فیہم لیس منہم اللہ انہاں دے وچوں ایک ایسا بھی ہے جڑا چاول کھاون دے شوق تے آئے ذاکر نہیں تیرا ذکر نہیں کریندا پیا انما جاء لحاجتن وہ تو اپنی کسی ضرورت دے تحت آیا ہے لوگ کٹھے انہوں نے ویکھ کے انہوں دے نال بہ گئے ذکر بھی نہیں کردا پیا اللہ اون دے بارے کی فرق ہے اون دے بارے کی حکم فرمائندے انہوں بھی معاف کر سبحان اللہ سبحان اللہ پوچھ دیں کیوں اللہ تعالیٰ فرمائندے ہم الجلساء اے اہل مجلس او لوگ ہیں لا یشکا بہم جلیسہم جڑا انہاں نال بہ جاوے وہ بدبخت رہ نہیں سکدا جو انہوں بھی معاف کیتا سبحان اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی یا غوث اعظم سیدی مرشدی سیدی مرشدی. ہون دسو کیا لوگاں نو رب دے ذکر واسطے اکٹھا کرنا گناہ ہے؟ آپ تا فرما دیں آپ دیکھیے وہ قرآن دے وچ آمدن جی سورہ مبارکہ ارائیت الذی یکذب بالدین فذلک الید الیتیم ولا یحض علی طعام المسکین جیڑا مسکیناں نو غریباں نو کھانے تے نہیں بلیندا اونوں اللہ نے فرمایا تو تا دین تو جھوٹا کردا پے. آپ نے فرمایا اطعم الطعام ملتا ہے ملتا تیرے کھانا ملتا ہے. حضور نے فرمایا اس غریب نو کھانا ضرور کھواوے یا حضور نے فرمایا کھانا کھواؤ. رب اتنا خوش ہوتا ہے کسی اور عمل تے اتنی جزا نہیں جتنی کھانا کھواون تے. جس ویلے میلاد دے تمام اجزاء حلال ہیں انہاں تے اجر و ثواب ہے تو پھر کل کیویں حرام ہویا کل کیویں بدعت ہوئی. ایتھے ایک لطیفہ مینوں یاد آندا ہے خان صاحب ہیں جنہاں دا نام ہے گلاب خان وہ عجیب عجیب نام رکھ دیندے نا گلاب خان نام ہے انہوں نے سامنے کوئی گل کریں نا میں آج بازار تو مٹھائی کھادی چپ کر کے آندے ہیں ٹھیک کیتا میں آج شیرہ لے آیا چینی لے آیا گھیو لے آیا جتنے اجزاء ہیں نا گلاب جامن دے انہوں دا ذکر ہوندا ہی نا فرمائندے ہیں ٹھیک کیتا ٹھیک کیتا ٹھیک کیتا. کوئی جی آکھ دے نا آج میں بازاروں گلاب جامن لے آیا اگ لگ جاندی ہے خان صاحب نے گریبان پھد لمنا تے مار کٹائی. اے میلاد دے اتے بھی انہاں خان صاحب والا اعتراض اجزاء دے اتے